أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على بلد محمد في البلاد قرآن کی امانت سینوں میں ہے ہمارے ممکن نہیں مٹانا نام و نشان ہمارا یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم درود پاک پانی چھانے کے نہیں دیکھا ستے گئے ہاتھ کھڑے کرو جڑے ستے گئے ہو جڑا جاگدا ہے وہ ذرا اچھی درود پاک پڑھے انتہائی قابل عزت احترام محترمی مکرمی محبی عالم بعمل پیر طریقت راہبر شریعت حضرت شیخ پیر عبد الرحیم نقشبندی صاحب دامت برکاتہ فاضل جلیل جناب حضرت مولانا پیر عبد الشکور صاحب برادرین جناب حضرت مولانا حافظ محمد امجد صاحب خطیب پاکستان فاضل اجل جناب حضرت مولانا حق نواز خالد صاحب برادرین جناب حضرت مولانا قاری عبد الرحیم بلوچ صاحب دیگر معزز محترم حضرات علماء کرام میرے نال تشریف لیان والے جناب شیخ امجد صاحب مولانا محمد سعید طیب صاحب قابل ذی وقار بزرگوں دوستو جامع مسجد قباء
فیصل آباد سٹی دے حضور باشعور مسلمان بھائیو، جناب محترم منیر احمد بخاری صاحب اور حافظ محمد زکریا صاحب اور اس ادارے تے مسجد دی انتظامیہ دی پرخلوص دعوت تے پہلے کی طرح اج بھی تہاڈی خدمت وچ حاضری دا موقع ملیا ہے۔ اللہ پاک میری تہاڈی آمد نو اپنے کارج قبولیت دا شرف عطا فرمائے۔ مینوں اج تقریباً کوئی 1.5-2 گھنٹے کرسی تے بہ کے اپنی واری دا انتظار کرنا پیا۔ میں سچی بات یہ ہے کہ میں ذرا تھوڑا اپنی کچھ علالت دی وجہ تو اتنا بیٹھن دا متحمل نہیں، لیکن میرے تو پہلے جو نسمہ ہویاں ساڈے بھائی عبدالعزیز انجم صاحب دیگر ساتھیاں نے کلام پیش کیتا، میں گفتگو سندا رہا، انہاں نال میں محظوظ ہوندا رہا، لیکن کدی کدی میرا دل کرتا سی کہ میں مولانا حق نواز صاحب دے پیچھے کھلو کے اچھی کہاں کہ میری واری نہ آوے تے میں کی کراں، لیکن میں حضرت پیر صاحب نے بھی گزارش کی تھی، میں کہا سب تو اوکھے 2 کام نے، ایک بہنا تے ایک کوئی جو کبے سننا۔ تے پیر صاحب فرمان لگے جی میرا تے ذوق ہے، میں سننا بھی ہاں تے بیٹھنا بھی۔ باہر کیف سارے ملک کے جلسے کری دینے، توجہ ہے میرے وقت، دھیان رکھو تے میں بس تھوڑیاں جیاں گلاں کرنیاں تہاڈے نال۔ جلسیاں تے جائیدا ہے، اس وقت جڑی جلسیاں دی کیفیت تے نوعیت ہے، سچی بات یہ ہے کہ اسٹیج خالی لگ دے۔ میں اپنی گل کرنا، دیکھو نا کدی اسٹیج تے تقریر کرنی تے پتا ہونا کہ پیچھے مولانا ضیاء القاسمی رحمۃ اللہ علیہ بیٹھے ہیں، مولانا اعظم طارق صاحب بیٹھے ہیں، مولانا ضیاء الرحمان فاروقی صاحب بیٹھے ہیں، اے جی حضرت درخواستی رحمۃ اللہ علیہ دا اسٹیج۔ ایک جو میں کہنا چاہنا سمجھو، تنہائی فیل ہوندی ہے، تنہائی، اور اسی خود بھی کہنے ہیں کہ بہت جلد ایک بڑے بڑے جید علماء اور مشائخ دی کھیپ جڑی سی وہ دنیا تو تشریف لے گئی، اللہ انہاں دے درجے بلند فرمائے۔ اور سچی بات یہ ہے کہ آج حضرت پیر صاحب میرے کول بیٹھے نے تو میں نے احساس ہو رہا ہے کہ اج دے اسٹیج تے علماء دی اتنی رونق ہے اور حضرت پیر صاحب دی اتنی سرپرستی ہے کہ اج اللہ پاک نے میرے اس احساس دے اوتے ایک ہاتھ رکھے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ انہوں برقرار رکھے، آمین تے پابندی ہے، کوئی زور نہیں لا سکتے تسی 4 دن بھابیاں دی مسیتے نماز پڑھو تو انہوں آمین تے یاد ہو جائے، کیوں امجد انہوں لے کے جاؤ سارے، اے نماز تو باہر بھی آمین آمین ڈر دین اچھی آمین کہو، اور اللہ تبارک و تعالیٰ ساڈے اکابرین دی مشائخ دی بزرگاں دی لمبی عمر کرے اور انہاں دیاں رونقاں نو اللہ پاک آباد اور شاد رکھے۔ میرے دوستو میں حصہ پان واسطے چند جملے تہاڈی خدمت وچ عرض کرنا چاہنا اس توقع نال کہ میرے آقا دا نام آئے تو سب کہو چیئرمین صاحب تسی نہیں بولے، یہ چیئرمینی درود دی برکت نال ہی، ٹھیک ہے نا، میریاں سائیڈاں کمزور نہیں ہونی چاہیے۔ میرے آقا دا نام آئے تو سب کہو، بولو بولو ذرا، سیدھا ہو کے بیٹھ جا صوفی صاحب، شاباش، انج انج میرا پتر، میرے آقا دا نام آئے تو کہو، اور گل سمجھ آئے تو پھر کی کہنا ہے۔ میں آئی تمہید لمبی نہیں کرنی، وہ بڑے لوگ تنگ پہنے۔ قرآن مجید نے
ایک گل کہی جتھے ہور گلاں کیتیاں ارشاد فرمایا فذکرونی اذکرکم یہ رب کہہ رہا ہے رب کہندا کی ہے رب کہندا کہ میرا ذکر کریا کرو کرو نا ذکر ہے تو لیٹ آیا فذکرونی بولو یار اذکرکم میری یاد کریا کرو میرا ذکر کریا کرو اچھا یاد تیری دے تو بڑے طریقے نے کوئی نام ہی کرے تھوڑی جی تنک لانا ہے نا جدوں ادھروں کاٹا پی گیا ادھروں بیماری آ گئی 4 کو دن بندہ چنگی مایا لا کے تڑ کے پھردا ہے اوے ہن سانو خیر سلا ہے تیجے دن ایک وین پکڑی جائے نا وین لو جی فلانے نو فالج ہو گیا جی فلانے نو اٹیک ہو گیا جی فلانے کا کاروبار گیا جی اللہ کہندا مجبوری نے تو کرنا ہی ہے یاد کدی سانو اپنا سمجھ کے بھی یاد کر لیا اور جدو اسی تینوں کھچ لانے ہیں نا تھوڑی جی اللہ اکبر وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنسَانِ أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ جدو اسی تیرے تے کو کرم کرنے ہاں عنایت کرنے ہاں نعمت دینے ہاں مہربانی کرنے ہاں میں پنجابی چ مانا کرنا أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ انج موڈا پھیر کے لنگ جا لمے پہ دو سارے سبحان اللہ تو تساں کہنی نہیں أَعْرَضَ وَنَأَىٰ موڈا مار کے لنگ جائے جنہیں ساڑھے نال کوئی واقفیت ہی نہیں جنہیں اسی یہ لگتا ہی کچھ نہیں تو پھر قرآن کہنا ہے وَإِذَا مَسَّهُ الشَّرُّ تو جدو اسی تھوڑی جی تنک لائیے نا کھچ لائیے فَذُو دُعَائِنْ عَرِيض پھر سدھا چکوار پیر صاحب کوئی وظیفہ تے دسو پیر صاحب کوئی مولانا صاحب آج عشاء تو بعد ذرا نا 5 منٹ مینوں دے آج اگے پیچھے مولوی نہیں مانگتے ہیں تو مولوی نو ویکھ کے کہے گا حضرت کی کریے اگے ساڈے کول تھوڑے آوندے نے اس وقت یہ کہنا ہے جدو اپنی ضرورت پینی ہے مولانا صاحب ذرا 5 منٹ دے آ جے وہ نہ بس سارے نال کرن والی نہیں تے تواڈے نال کرنی اللہ میں کہنا ہے چاہنا نہ کرو یاد ہوگی وہ یاد اپنی کروان تے قادر ہے وہ کروا سکتا ہے اور کروانا ہے تواڈے کولوں لیکن اللہ کہندا ہے مزہ ہے نا لطف ہے نا دیواں تاں وی یاد کرو نہ دیواں تاں وی یاد کرو میں اس چیز تے قادر نہیں سا کہ میرے محمد کریم دے پیر وچ کنڈا بھی نہ چبدا دین پھیل جاندا سب کچھ ہو جاندا ایک فاقہ نہ ہوندا دین پھیل جاندا لیکن میں ایک ادا ایک ازمائش ایک دکھ فاقے تو لے کے بدل دے اتے برسن والے پتھرا تک اپنے محبوب نو عطا کیتا تاکہ دنیا مصطفیٰ نو نمونہ سمجھ کے زندگی گزارن دا سلیقہ سکھ جائے یاد تے کرا ہی لینی ہے تواڈے کولوں لیکن مزہ تے اے وے نا ہائے مزہ تے اے وے نا بھی تسی میں تانوں کہیا تے بس تسی کرو او دے حرج کوئی نہیں اپنی پھٹیکاں لئی یاد کردے ہو مشکلاں لئی یاد کردے ہو پرابلم وچ یاد کردے ہو گھاٹا پے جا یاد کردے ہو بیماری وچ یاد کردے ہو قبول تے میں او وی کر لینا قبول تے میں او وی کر لینا بلکہ نہیں اللہ اس نے تیری بے قراری بڑھ جاندی ہے اضطراب بڑھ جاندا ہے تے جیڑا تو ذرا اضطراب نال میرے یاد کرنا ہے نا اے جڑا بے قرار ہو کے بسمل دی طرح تڑپنا ہے میں پسند تے انہوں کرنا اجر بھی دینا لیکن میں تینوں کہنا فذکرونی مینوں یاد کریا کر بولو مینوں یاد ہے بولو مینوں یاد ہے
اور جے تینوں مینوں یاد کرن دا سلیقہ نہیں آندا ویسے پنجابی وچ یاد کر انگلش وچ یاد کر سنسکرت وچ یاد کر پشتو وچ یاد کر سندھی وچ یاد کر بلوچی وچ یاد کر صبح نو یاد کر شام نو یاد کر دوپہر نو یاد کر ادھی راتی یاد کر جس ویلے بھی تو مینوں یاد کرے تے تیرے یاد کرنے چ دیر ہو سکتی ہے میرے قریب ہونے چ دیر نہیں ہو سکتی نالے میں تو ہے ہی ہاں تیرے قریب کوئی ہمت کرو یار میں تو ہے ہی ہاں تیرے یاد کریا کر مینوں یاد کریا کر اچھا تے مولا پھر تو ساڈا مالک ہے خالق ہے معبود ہے حاجت روا ہے مشکل کشا ہے جے ایڈوانس سبحان اللہ کہو تے ایک گل کراں لوکاں دے بڑے بڑے بنائے نے ساڈا تے تو کلا ہی ہے ساڈا تے تو پیر صاحب فرماندے سن پہ کہ بھئی اسی اینو کی کہندے سو پہ تسی ایتھوں والے نو حضرت نہیں او نو کی کہندے سن بھئی او انج کردا پیا رولا پاندا ہے سارے کام ہی دے کراندا ہے اونوں نہ سمجھاؤ اودی کان تے تھاپڑا دیو اونوں آکھ جی او شیرا کام نو پٹ کے رکھ کیوں کہ تو ساڈا نقصان نہیں کرنا تو میاں صاحبان دا نقصان کرنا سمجھ آ گئی اسی تینوں کیوں ڈکے اسی نہیں ڈکدے اسی آنے اگاں لواؤ شور مچاؤ شباز شریف صاحب دا بھی فائدہ ہوئے میاں نواز شریف صاحب دا بھی فائدہ ہوئے لوکاں نو پتہ لگے کیو جا لوکیو نہ رکھے سمجھ آ گئی ایو جا لوگ جڑے ہوندے نے نا وہ اپنی آئی نال آپ ہی جاندے سانو کہن دی کی ضرورت ہے جی میں پیر صاحب کے گزارش کراں گا ساڈا دھیان ہی نہیں ادھر ساڈا ہر در تے دھیان نہیں ہوندا اسی سب والے نہیں اسی رب والے ہیں بولو بولو اسی کی نا جڑا رب والا اچھی کہے نا اسی کدے والے ہاں رب والے یاد کرو یاد اچھا مولا تینوں یاد کریے توجہ رہے جو میں کہنا چاہنا الہ العالمین نے اعلان فرمایا اللہ کہندا ہے میری یاد کرو سبحان اللہ روٹی کھادی کوئی نہ اے میرا پتر ٹھیک ہے اللہ تینوں حافظ تے قاری بنائے اوکھا ویلا ہووے پھر بھی میری یاد کر جے تیرے تے اوکھا وقت ہووے پھر بھی میری یاد کریا کر کسے غیر والے اس انداز چ نہیں جانا جیڑا عبادت والا انداز ہے جیڑا پکارن والا انداز ہے جیڑا مدد منگن والا انداز ہے کسے ہور وال نہیں جے جانا میں کہنا فذکرونی اچھا اچھا مینوں یاد کریا کرنا میں کیا میرے پروردگار میں تیرے کو ایک گل پوچھنا چاہنا ویسے تے میں تسبیح لے کے بیٹھ جاواں پھر بھی تیری یاد ہے جے میں ذکر کراں تے تیرے ہی ذکر ہے نا میں نماز پڑھاں تے تیرا ذکر ہے نا اے میرے پروردگار لیکن میں تینوں پوچھنا چاہنا وا کہ مینوں دسنا میں تیرا ذکر کیویں کراں توجہ کرنا طالب علم وال میرے معزز سامعین میں دسنا اللہ دا ذکر کیے اور نہیں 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 ساڈے تے الزام نہ لایا کر اللہ دی قسم اسی بن مرشد نہیں جے اسی بن پیرے نہیں جے لیکن پیر نو پیر مننے اچھی بولنا پیر نو پیری مننے آئے اسی ہور کچھ نہیں جے من دے ولی نو ولی مننے آئے ہور کچھ نہیں جے من دے اللہ اکبر یا حیو یا قیوم اسی ولی نو تابی دے مقام تے نہیں رکھ دے تابی نو صحابی دے مقام تے نہیں رکھ دے صحابی نو نبی دے مقام تے نہیں رکھ دے تے نبیاں نو مصطفیٰ دے مقام تے نہیں رکھ دے تے مصطفیٰ نو خدا دے مقام تے نہیں رکھ دے کہا ہے کس نے کہ سرتاج انبیاء نہ کہو اور کہا ہے کس نے
सरताज औलिया न कहो, यही है फलसफा कुल इन्नमा अना बशरुल, खुदा के बाद सभी कुछ कहो मगर खुदा न कहो, खुदा खुदा के बाद सभी कुछ कहो मगर खुदा न कहो। तवज्जो तालिब इल्म वाल, ऐ मेरे परवरदिगार मैं तेरी याद केड़ी करा, तवज्जो तवज्जो मैं तेरी याद केड़ी करा। अल्लाह ने ते सुभान अल्लाह, तवज्जो अल्लाह ने ते सारे मॉडल सामने रखे, तवज्जो तवज्जो रह, ऐ मैं दिखान लगा सारे ही मॉडल, वो वैरायटियां नहीं जिवें हुंदियां, ऐ दुकान है कलर पसंद कर लो। अच्छा जे तू बड़ा ही सोल है अवैश करनी वांगू याद कर ले, उची बोलना। अच्छा अच्छा गल सुन, ते जे तेरी चॉइस होवे कि मैं थोड़ी जी हिम्मत नाल याद करना है तो फिर मैनू बिलाल वांगू याद कर ले, भावें कलीन ते बैठ के याद कर, भावें कोलियां ते बैठ के याद कर, जे जरा रुखसत ते चल, भावें अजीमत ते चल, भावें बैठ के याद कर, भावें खड़ा हो के याद कर, मैं कबूल कर लांगा। तवज्जो तालिब इल्म वाल, हाँ हाँ मैं कबूल कर लांगा। मैं अबू बकर नू भी तेरे सामने रखिया है, मैं उमर नू भी तेरे सामने रखिया है, मैं उस्मान ते अली नू भी तेरे सामने रखिया है। मौलाना साहब फिर मैं क्यों ना जुमला देंदा जावा, तेरा दिल कर दे ते बिलाल दी तरह तड़प के याद कर ले, ते जे दिल कर दई ते सिद्दीक वांगू चुक के याद कर ले। याद ही कर नहीं ना मैनू, मैं ते तेरिया यादां नू कबूल कर लवांगा। भावें खलवत अंदर याद कर, भावें जलवत अंदर याद कर, भावें सुबह अंदर याद कर, भावें शाम अंदर याद कर। हाँ हाँ मेरिया यादां दा जदों तेनू लुत्फ आण लग जावेगा, मेरिया यादां दा जदों तेनू सुरूर आण लग जावेगा। अल्लाहु अकबर या हय्यु या कय्यूम। और जब इश्क सिखाता है आदाबे खुद आगाही, और बुलंद आवाज नाल खुलते हैं गुलाम। मैं तो आख्या विच पैसे भी सुट दे होने है, निरे फुल मार मार कपड़े खराब करन डे हो, दाग ही न लैन बाद चाहे पीर साहब का की हाल किया। तवज्जो तालिब इल्म सुभान अल्लाह, क्या मैं गल करा। और खुलते हैं गुलामों पर इसरारे शहंशाही। आदत तवज्जो कर, मैं की कहना चाहना। अतार हो रूमी हो, राजी हो, गजाली हो, कुछ हाथ नहीं आता हबे आहे सहरगाही। इनो पंजाबी विच कहंदे ने उठ फरीदा सुतिया ते झाड़ू दे मसीत, तू सुता रब जागदा तेरी डाडे नाल फरीत। फलकुरूनी और मैनू याद करया करो। अच्छा अच्छा भावें तस्बीह ते याद करो, भावें मैनू नमाज च याद करो, तवज्जो करना, भावें सुख विच याद करो, भावें फसे याद करो। उंज फस के तो वह भी याद करते सन जिन्ना कदी नहीं सी याद की है।
مکہ فتح ہویا تے سارے نس گئے تے ابو جہل دا بیٹا اکرمہ بیوی ایمان لے آئی تے بیوی کہن لگی کلمہ پڑھ لے چنگا رہے گا، کہتا نہیں پڑھنا، تو ہنی ہے مسلمان تے ہو، میں چلا دوڑ لائی، راہ چ آ گیا دریا تے جدو دریا آیا تے کشتی چ بہ گیا تے جدو کشتی چ بیٹھا تے ہور بھی نال بندے تے ملا بھی نال، کشتی ٹر پئی تے چلدی چلدی جدو سنٹر چ گئے تے طوفان آ گیا تے اللہ دا قرآن کہندا سارے وچوں بول کے کی کہندے نے فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ اوے اول حمد خدا دیتا تے جو مالک ہر تے اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہردا۔ سارے بولے تے اللہ نو واجہ مارن لگ پے۔ اکرمہ کہندا کی ہویا جے؟ اوے اے کی رولا؟ اے کی ہویا؟ اوے حبل نو واج مارو، پھس گئے ہو تے آکھا لات مدد یا منات مدد، تے کہندے نے چپ کر، او ساڈے سکے سکے دے مشکل کشا نے، سکے دے تے جدو طوفان آ جان تے بادو بارہ وچ کشتی گر جائے، اوتھے ساڈے کم نہیں دیندے، محمد دا رب کم دیندا ہے۔ جو کرنا طالب علم وال خدا را توجہ، میں گل مختصر کراں، آؤ میں کھولاں گل۔ فذکرونی پھسے تے یاد کر دئیو، ہر ویلے مینوں یاد کریا کرو، اے میرے رب کریم تیری یاد کریے، پھر تو کی کریں گا؟ اللہ کہندا ہے اذکرکم، بولو میں تہاڈی یاد کراں۔ فار ایگزامپل اسی تیری یاد کریے حضرت پیر صاحب نو بلا کے، ایس ناچیز گناہگار طالب علم نو بلا کے، جلسہ کرا کے، اج بہ کے یاد کریے تے مولا تو اللہ کہندے نے اے تیری محفل، تو فرشاں تے محفلاں لانا ہے تے میں عرشاں تے محفلاں لانا، ایک محفل تیری، سبحان اللہ۔ اچھا ویسے تو پھر کیویں یاد کرنا ہے؟ اسی تو یاد کرنے ہیں نا انج۔ اچھا ایک گل ہو، اچھا تیری یاد ہے کی؟ تیرا ذکر ہے کی؟ یہ بات ذہن میں رکھ لو، میں آگے بات کھول رہا ہوں۔ تیرا ذکر ہے کیڑا؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، الحمد لے کے والناس دی سین تک سارا قرآن میرا ذکر ہے۔ ہن سمجھو فذکرونی، اگر میں یہ مانا کراں کہ رب کہندا کہ قرآن پڑھیا کر، رب کی کہندا قرآن پڑھیا کر کیونکہ قرآن میرا ذکر ہے۔ اچھا مولا نماز ہوئے، زکوٰۃ کے انداز میں، حج کے انداز میں، معاملات کے انداز میں، وراثت کے انداز میں، نکاح کے انداز میں، تہذیب کے انداز میں، تحدر کے انداز میں، معیشت کے انداز میں، سیاست کے انداز میں، ایک ایک چیز کو اگر ہم سنت کے مطابق کریں گے تو یہ اللہ کا ذکر ہے۔ بولو کیا ہے؟ اللہ کا ذکر ہے۔ اچھا یا اللہ چلو اللہ سانو توفیق دے، اسی انجی پہ کریے، تسبیحاں تے کریے، مسیت وچ کریے، محراب وچ کریے، تحریر وچ کریے، تقریر وچ کریے، پھر تو اللہ کہندا ہے اذکرکم، پھر میں تہاڈی یاد تہاڈا میں ذکر کرنا کیویں؟ توجہ گئے نا اتنے دو فرشتے، ہاں بھائی بندہ میرا کی پیا کردا سی، پتا تو انہوں ہے کی پیا کردا سی، ہاں تو انہوں دوجیاں نوں نہیں دسنا ہوندا کی پیا کردا سی،
جڑے آپ ہی صلاح پہ دیندے سن نہ بنا انہوں نے دسنا نہیں سو اچھا بندہ میرا کی کرتا سی یا اللہ فجر والے گئے سن اس ویلے بھی تیرا ذکر پہ کرتا تے اثر والے واپس آئے ہیں تو ہن بھی تیرا اچھا وہ بھی رات والے تسی جڑے اثر والے گئے سو تساں مڑ کی ویکھیا اوے ویکھنا کی سی راتی مغرب پڑھی سو پھر عشاء پڑھی سو عشاء پڑھ کے تے آ کے سنت دے مطابق سو گیا ہے تے اللہ فرماندے نے پھر تسی کی کردے رہے اے مولا سا کی کرنا سی سانو تو کہہ کے کلیا سی کہ عشاء جماعت نال پڑھ کے سمے تے ادھی رات تک وہ ستا رہے تسی لکھ دے رہے اجے کہ عبادت پیا کردا ہے عبادت پیا کردا ہے عبادت پیا کردا ہے تے جے اٹھ کے فجر بھی جماعت نال پڑھ لے تے پھر ساری رات چی لکھ چھڑیا جے کہ عبادت ہی کردا رہا ہے عبادت ہی کردا رہا ہے عبادت ہی کردا گرا عرش والوں پہ بھی کھلتا نہیں یہ راز ہے کیا آ گئی خاک کی چٹکی کبھی پرواز ہے کیا توجہ کرنا فیصلہ آباد یا طالب علم والے اچھا میرے پروردگار مولوی تیرا ذکر کرے توجہ تو او دی یاد کرنا ہے او دا ذکر کرنا ہے جے پیر تیرا ذکر کرے تو او دا ذکر کرنا ہے جے عابد تیرا ذکر کرے تو او دا ذکر کرنا ہے گناہگار تیرا ذکر کرے او دا ذکر کرنا ہے امیر تیرا ذکر کرے او دا ذکر کرنا ہے غریب تیرا ذکر کرے او دا ذکر کرنا ہے اے میرے رب کریم دنیا جدوں دی قائم ہے تے جدوں تک قائم رہے گی ذرا مینوں ایک سوال دا جواب دینا تیرا سب نالوں بڑا ذاکر کون ہے پتے بھی تیرا ذکر کر دیں سمندر بھی بولو بس کراں تے نہیں بھی نہیں نکل دی اور پتے اللہ دا ذکر کر دینے کہ نہیں بولو بولو سمندر بولو سبح للہ ما فی السماوات وما فی الارض ٹھیک ہے آسمان زمین لیل و نہار دیاں کروٹاں چاند دی چاندنی سورج دی تبانی کہکشاں دیاں روشنیاں لہرا دی جوانی تے موسم دی جوانی ایک ایک پتا نمود سہار غروب آفتاب ایک ایک کائنات دا ذرہ تیرا ذکر ہے اے اللہ کائنات وچ ولی بھی آئے نے نبی بھی آئے نے صحابہ بھی آئے نے پر اللہ کہندا ہے پوری کائنات دے وچوں جن نے سب تو بہتا میرا ذکر کیتا ہے انہوں کہندے نے محمد توجہ طالب علم توجہ توجہ حضرت پیر صاحب تشریف رکھ دیں میں انہاں دی موجودگی چ نقطہ کھولنا چاہنا جڑا اج ہی رب نے دیتا ہے توجہ توجہ ہاں ہاں تحدیث بن نعمت دے طور تے کہنا اے میرے رب کریم کائنات تیرا ذکر کرے تے تو انہاں دا کرنے ذکر رب کی کہندا میں انہاں دا کی کرنا تیرا ذکر تو انہاں دا ذکر تے مصطفیٰ نے تیرا سب نالوں بہتا ذکر کیتا ہے انہاں دے بارے اللہ کہندا ہے دوجیاں میرا ذکر کیتا ہے تے میں انہاں دا ذکر کرنا تے کملی والے دا میں صرف ذکر کیتا نہیں بلکہ ورفعنا لک ذکرک ہاں ہاں میرا قرآن میرا ذکر ہے تے میں دنیا تے واضح کر دیتا ہے کہ کائنات میرا ذکر کر دیئے میں انہاں دا ذکر کرنا لیکن پوری کائنات کے اندر سب تو اچھا سب تو بڑا سب تو اعلیٰ سب تو اولا سب تو افضل سب تو اکبر سب تو اجمل جیڑا ذاکر ہے اور میرا مصطفیٰ ہے میں اودا صرف ذکر کرتا نہیں او دے ذکر نو اینا بلند کر دیتا ہے کہ کائنات
یا خدا دی خدائی دا ذکر ہوئے گا یا محمد دی مصطفیٰ دا ذکر ہوئے گا. آخر دعوانا